وہ تیرے گھر وچ جننے کمرے وہ نہیں نیٹ دے پیکج نے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا نیٹ تے کھپن والیا فیس بک تے زندگی برباد کرن والیا اپنے گھر دے ہر کمرے چ کیبل دا کنیکشن لگوان والیا اپنے گھر دے ہر فرد نو ٹی وی دے کے لے کے دین والیا میں پوچھنا چاہنا ہاں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تیرے گھر وچ سنگے مرمر لگی ہووے تیرا گھر پھر بھی مردہ ہے تیرے گھر وچ فانوس لگے ہومن تیرا گھر پھر بھی مردہ ہے اور تیرے گھر وچ تین لینڈ کروزراں کھڑیاں ہومن تیرا گھر پھر بھی مردہ ہے اپنے گھر نو زندہ کرنا چاہنا ہے رب دا ذکر گھر اندر کریا کر پمیں کانے دی کٹی ہووے جس گھر وچ رب دا ذکر ہے وہ کانیاں دی کٹی زندہ ہے تیرا سنگ مرمر دا گھر مردہ ہے کیا فائدہ تیرے گھر چ کھلوتیاں چار گڈیاں دا جو تیرا گھر ہی زندہ نہیں ذکر کر میرے مالک دا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ بر ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ بر تیری زباں ہو اس کا نام تیری زباں ہو اس کا نام تیرا سر ہو اس کا در ہر دم اللہ اللہ کر اللہ اکبر اللہ توجہ کرنا درا غور کر دے جانا ایک اور مقام سنی اللہ دے قرآن دا فرمایا الذین آمنوا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ بذکر اللہ بذکر اللہ تیرا بلڈ پریشر مقاوے تی اللہ دا ذکر ہے وہ تینو ٹینشن تو نجات دلاوے تی اللہ دا ذکر ہے وہ تیرے ہیپاٹائٹس نو درست کرے تی اللہ دا ذکر ہے وہ تیری ڈپریشن دی بیماری ختم کرے تی اللہ دا ذکر ہے وہ تیرے دل نو قرار دے وے تیرا بدا ذکر ہے وہ تیریاں پریشانیاں مقاوے تیرا بدا ذکر ہے کینسر دا علاج کرے تیرا بدا ذکر ہے ٹینشناں مکن گیاں تے رب دے ذکر نال مکن گیاں اللہ کو اکبر اللہ حضرت امام حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے حضرت امام حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے کائنات دے لوگوں بندے دے دل نو قرار تینہ چیزاں نڑ مل دے بندے دے دل نو سکون تین چیزاں عطا کر دیاں نے کیڑیاں فرمایا سب تو پہلے نمبر تے تلاوت القرآن قرآن دی تلاوت بندے دے دل نو قرار عطا کر دیگے قرآن دی تلاوت بندے دے دل نو سکون عطا کر دیگے آج اللہ دی قسم دنیا سکون لین واسطے ترسی پھر دیگے آج لوگ ڈاکٹران دے دروازیاں تے لکھاں روپیے لے کے رڑ دے نظر آندے نے جی سانو سکون نہیں آندا مینوں سکون دی نیند نہیں آندی میں سو نہیں سکدا میں جناب آرام نہیں کر سکدا اللہ جاندہ ایسے ایسے بندے موجود نے جنہاں نو ڈاکٹر آکھے ہے سجدے چ نہ پویں جے سجدے چ پے گیا تینوں ہارٹ اٹیک ہو سکدا ہے سجدہ نہ کری تیرا وجود انجدا بھارا تنجدا ہو چکی ہے جے تو سجدے چ پیا تے تیریاں شریانہ پھٹ جان گیاں او تڑپتے پھردے نے آرام واسطے قرار واسطے آؤ قرار کتھوں ملے گا
اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا تلاوت القرآن قرآن پاک دی تلاوت دلانو جلا بخش دیئے قرآن پاک دی تلاوت نال دل نو سکون تے قرار مل دے آؤ اللہ دے قرآن دیا تلاوتہ کریا کرو اللہ دے قرآن نال پیار کریا کرو حضرت امام ابن قیم الجوزی رحمت اللہ تعالیٰ نے فرما دینے کائنات دے لوگو میں بیت اللہ دا طواف کردہ پیاواں خانہ کعبہ بیت اللہ دا طواف کردہ پیاواں اچانک میرے جسم اندر درد ہون لگ پئیے تے درد اتنی شدید ہے جڑی برداشت ہمیں باہر ہے میں سوچیا ہن میں کی کراں ایتھوں جاواں طواف دے وچوں نکل کر کے تے جانا بھی بڑا رش ہے کی کراں فرماندے نے میں جی کیتا اپنا ہاتھ رکھے اپنے اس وجود دے حصے تے جتھے مینوں درد ہوندی پئیے فرماندے نے تے میں رکھ کے پڑھنا شروع کر دیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اور رو رو کے سجنہ دے میسج پڑھن والیا کدی سورہ فاتحہ پڑھ کے ویکھیا کر رو رو کے اپنی یاران دے میسج پڑھن والیا کدی رب دا قرآن پڑھ کے دیکھیا کر ویکھ کنا قرار قرآن پاک اندر ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین فرماتے نے در سورہ فاتحہ مک گئی ادھر اللہ نے درد مکا چھڑیے ایمان ہووے صحیح تے پھر بڑے بڑے روڑے حل ہو جاتے بڑے بڑے اللہ دی قسمیں بڑے بڑے روڑے نبی پاک علیہ السلام سفر اندر جا رہے نے میرے پیغمبر دے کول ایک بندہ لیاندہ گا مجنون پاگل سونے آئے پاگل مجنون تے میرے نبی نے دے سر تے ہاتھ رکھیا تے پڑھنا شروع کر دیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین میرے پیغمبر نے دے سر تے ہاتھ رکھ کے سورہ فاتحہ نو پڑھ دیتا سفر تو میرے پیغمبر واپس آئے میرے پیغمبر پوچھ دینے ہاں بھئی دسو کی خالے وہ دی امی کہہ دیئے سونے تسی فاتحہ پڑھ دے گئے ہو اللہ تعالیٰ نے نو شفا دے چھڑیے اللہ اکبر اللہ تلاوت القرآن دلان دا قرار رب دا قرآن اللہ دا ذکر کریا کرتا کہ تیرے دلان سکون پہنچ جائے صوفی عبداللہ رحمت اللہ علیہ ایک بڑی بڑی ہستی گزری کے ماضی قریب دی اندر اللہ اکبر اللہ شاہ اسماعیل شہید رحمت اللہ تعالیٰ علیہ دے ساتھیاں دے اندر انہاں دا شمار ہندہ صوفی عبداللہ رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ دے میں کہ تو پڑی گل نہیں بلکہ عبدالرشید حجازی حافظہ اللہ تعالیٰ علیہ زبان دی جو سنیں فرماتے نے انہاں دے شگرد انہاں کو پوچھیا کر دے سان صوفی عبداللہ جی جدوں توانو انگریزاں نے تکلیفاں دیتیاں جان دے جے صوفی عبداللہ رحمت اللہ تعالیٰ علیہ بندائے جنہوں انگریزاں ہی نہیں تکلیفاں دیتیاں انگریز دائے موقف سے اسی انویں جباج کر دینا ہے کہ دوبارہ دے وچ اولاد پیدا نہ ہو سکے یہ اولاد والا فیل تک نہ کر سکے انہاں اتنی عزیتاں دیتیاں اتنا پریشان کیتا شاگرد پوچھیا کر دے سان صوفی عبداللہ جی جدو توانو ایٹیاں عزیتاں دیں دے پیسان کہ توانو ہجدہ بنا دے پیسان کہ تسی دوبارہ اولاد والا فیل کرم دے کابن نہ رہ جاؤ تے تسی کی کر دے پیسوں فرماتے نو میں نو مار دے پیسان تے میں پردہ پیاسان الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین فرماتے نے اللہ دی قسم میں فاتحہ پڑھدا رہا مینوں دردی کوئی نہیں ہوئی مینوں پیڑی کوئی نہیں ہوئی مینوں تکلیف ہی کوئی نہیں ہوئی
اللہ اکبر اللہ میں قربان جاواں ذرا تجربہ کر کے تے ویکھنا ذکر دا ذرا اے بھی فارمولا آزما کے تے ویکھنا ڈاکٹراں دے کہن تے روٹیاں چھڈن والیا میرے پیغمبر دے کہن تے ذرا فاتحہ بھی آزما کے ویکھنا ڈاکٹراں دے کہن تے ڈیڑھ گھنٹہ واک کرن والیا میرے پیغمبر دے کہن تے ذرا فاتحہ دا ورد کر کے ویکھنا اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار بڑے بڑے روڑے بڑے بڑے مسئلے اللہ تعالیٰ سورہ فاتحہ نلتے قرآن دی تلاوت نل حل کر چھڑدا ہے اللہ اکبر ہے جڑا ڈی جی خان ہے نا ڈی جی خان دے اندر میرے بڑے بھائی مولانا محمد حسین صاحب پڑھ دے رہے فرماتے نے ساڑھے کچھ ساتھ رمضان اندر تراویاں پڑھا دے ملتان شہر دی اندر دے جناب جمعرات دی رات تراویاں پڑھائیاں تراویاں پڑھا کے جمعہ پڑھانا جی جی خان دی اندر تے تراویاں پڑھا کے ہوئیں بے گے بس دی اندر تاکہ جناب میں ٹیم نل پہنچ جاواں تھوڑا جارام کرا روزہ رکھاں پھر جمعہ پڑھاواں گا تے جدو گڈی چ بے گئے رمضان دا مہینہ ہے تے جناب انہیں گندی فلم لائی ہوئی گئے تے فلم چل دی پئی ہے استاد محترم جا کے ڈرائیور نو کہندے نے یارے کی کام پیا کرنا ہے رمضان دا پاک مہینہ تے دو فلم پہ لائیے پرا بند کر دے کا دی ضرورت ہے انہیں آکھا ٹھیک ہے کوئی گانی انہیں بند کر دیتے جدو بند کر دیتی تے بچو جناب بس وچو 3-4 مستنڈے نوجوان اٹھے انہیں آکھا تو مولوی بھی گل کا تو مامدہ پہ ہے دفع کر مولوی نو تو چلا فلم تینو کی ضرورت ہے انہیں دوبارہ فلم چلا دیتی ہے وہ کہندے نے میں سوچیا ہوں میں کی کراؤں فرماتے نے تراویاں پڑھا کیا سانجڑا سپارہ پڑھا کیا سا حافظان وہ سپارہ بڑا یاد ہوندہ جنہاں نے مسلح جو سنایا ہوندہ ہے فرماتے نے وہ سپارہ میں نے بڑا یاد سی میں اچھی آواز نال پوری بس میں اچھی آواز نال قرآن پڑھنا شروع کر دیتا ہے میں قرآن دی تلاوت کر لگ پیاواں اللہ اللہ کہندے نے چپ کر میں کہا جے تو اپنی برائی نہیں روک سکتا تے میں قرآن دی تلاوت کی میں روک لواں آج پتہ لگ جائے گا تیری برائی روک دی ہے یا رب دا قرآن روک دا ہے آج میں قرآن پڑھاں گا فرماتے نے میں پوری اچھی آواز نڑ رب دے قرآن دی تلاوت کرنی شروع کر دیتی ہے وہ مستنڈے کہنے لگے اور اچھی آواز کر دے اور اچھی آواز کر دے آج اس مولوی نو جناب اسی نے قرآن پڑھن دینا فرماتے نے آنکھ کے جناب اسے کنیکٹر اسے ڈرائیور نے بس سیٹ تے لگا دیتی انہیں آکھا بھائی جنہیں جانا ہے جاؤ تے جنہیں بہن ہے بس وچ بیٹھ جاؤ بس وچ فلم نہیں چلے گی بس رب دا قرآن ہی چلے گا قرآن بڑا عظیم معجزہ ہے آزما کے دیکھو ڈاکٹر دیاں گوڑیاں آزمان والے رب دا قرآن میرے کہنتے آزما میرا کہنا میرا ہے ضمانت اللہ دیئے میرا آزما تے صحیح قرآن